پرویز الہی دے گھر پولیس آپریشن دے خلاف لاہور ہائی کورٹ وچ درخواست دائر۔ پولیس آپریشن دے خلاف پرویز الہی دے بیٹے راسخ الہی نے لاہور ہائی کورٹ وچ درخواست دائر کیتی سی، جیہدے وچ پنجاب حکومت، اینٹی کرپشن تے آئی جی پنجاب نوں فریق بنایا گیا سی۔ درخواست وچ موقف اختیار کیتا گیا سی کہ عدالت نے اینٹی کرپشن دے مقدمے وچ پرویز الہی دی 6 مئی تک ضمانت منظور کیتی سی، لہٰذا گھر تے چھاپہ غیر قانونی تے بنیادی حق دی خلاف ورزی اے۔ درخواست وچ مزید کہیا گیا اے کہ اس مقدمے دے علاوہ اگر کوئی ایف I R درج اے تے عدالت دے روبرو پیش کیتا جائے۔ درخواست وچ استدعا کیتی گئی اے کہ عدالت ظہور الہی روڈ کلیئر کرن دے حکم دے تے پولیس نوں ہٹن دی ہدایت جاری کرے، جدکہ عدالت نے حفاظتی ضمانت دی میعاد مکمل ہون تک پرویز الہی دی گرفتاری روکن دا حکم دے دتا۔ پولیس نے جو کیتا سو کیتا، اپناں نے وی کچھ گھٹ نہیں کیتا، چوہدری سالک۔ پاکستان مسلم لیگ دے سینئر رہنما تے وفاقی وزیر چوہدری سالک نے ٹویٹ کیتا ہے کہ پولیس دا کسے دے گھر چھاپا حملہ کرنا انتہائی شرمناک ہے۔ حکومت نوں گھراں دی حرمت دی عزت کرنی چاہیدی ہے تے پولیس نے اس عمل دی جتنی مذمت کیتی جائے گھٹ ہے۔ سیاست وچ ایہہ سب کدوں تک چلدا رہے گا؟ چوہدری سالک نے دسیا ہے کہ رات نوں پولیس نے ساڈے گھر تے ریڈ کیتی تے گھر دا داخلی دروازہ توڑن دی کوشش کیتی۔ ایہناں نوں دسیا کہ گھر تے والد تے والدہ توں علاوہ کوئی وی موجود نہیں ہے۔ اگر گھر دے اندر داخل ہوئے تے مزاحمت کراں گا۔ دشمن عوام و افواج وچ دراڑ ڈالن لئی سازشاں کر رہیا ہے۔ I S P R دے مطابق 147ویں P M a long course, 13ویں مجاہد کورس، 66ویں انٹیگریٹڈ کورس، چھٹے بیسک ملٹری ٹریننگ کورس تے 21ویں لیڈی کیڈٹ کورس دے کیڈٹس دی پاسنگ آؤٹ پریڈ اج پاکستان ملٹری اکیڈمی وچ منعقد ہوئی۔ پاکستان دے نال وفاداری تے آرمی چیف نے پاسنگ آؤٹ پریڈ توں خطاب کردے ہوئے کہیا ہے کہ ریاست دا محور پاکستان دی عوام ہے۔ پہلی تے سب توں اہم ذمہ داری ریاست پاکستان دے نال وفاداری تے پاکستان دے مسلح افواج دی تفویض کردہ آئینی کردار توں وابستگی ہے۔ آرمی چیف نے کہیا ہے کہ ساڈے لئی عوام دی حفاظت تے سلامتی توں زیادہ مقدس کچھ نہیں تے کوئی فرض مادر وطن دی حفاظت توں زیادہ اہم نہیں۔ فوج ساڈے عظیم قائد دے نظریہ تے عمل پیرا ہے، جیہدی ذات، رنگ، نسل، جنس یا علاقائی تفریق نہیں۔ جنرل سید عاصم منیر دا کہنا سی کہ امن لئی ساڈی کوششاں نوں کسے صورت کمزوری نہ سمجھا جائے۔ اسی اپنے مادر وطن دے دفاع لئی کسے وی قربانی توں دریغ نہیں کراں گے۔ پاک فوج اپنے اس فرض نوں نبھان لئی ہمہ وقت تیار ہے۔ لانگ مارچ توڑ پھوڑ کیس، عمران خان 30 مئی نوں ذاتی حیثیت دی عدالت طلب۔ ڈسٹرکٹ تے سیشن کورٹس اسلام آباد وچ عمران خان دے خلاف لانگ مارچ وچ توڑ پھوڑ the case دی سماعت ہوئی، جیہدے وچ پولیس دی جانب توں عدالت نوں نوٹس دی تعمیل توں آگاہ کیتا گیا۔ پولیس نے عدالت نوں دسیا ہے کہ عمران خان نوں نوٹس دی تعمیل قانون دے مطابق نہیں ہو سکدی، جس توں بعد عدالت نے نقول فراہم کرن لئی عمران خان نوں دوبارہ نوٹس جاری کر دتے۔ سول جج مبشر حسن چشتی نے عمران خان نوں 30 مئی نوں ذاتی حیثیت وچ عدالت وچ پیش ہون لئی نوٹس جاری کردے ہوئے سماعت ملتوی کر دتی۔